وما أرسلناك إلا رحمة للعالمين صدق الله العظيم۔ ایک دفعہ ٹھاٹے پیارے آقا تے تمام حضرات باواز بلند و شریف پڑھ کے کوئی زبان خاموش نہ رہے۔ صلی اللہ علیک یا رسول اللہ۔ وسلم علیک یا حبیب اللہ۔ سبحان میں چاہتا کہ میں دوسرے حضور کی شان دے جو پیش کرا دے تو من کا بات ہے صحابہ کرام دے حوالے اساں ہے سنی نبی دے نوکر، نبی دے درد غلام رہسوں۔ اساں ہے سنی نبی دے نوکر، نبی دے درد غلام رہسوں۔ نبی کے پڑھ دے درود رہسوں، نبی کے پڑھ دے سلام رہسوں۔ اساں ہے سنی نبی دے نوکر، نبی دے درد غلام رہسوں۔ سبحان اللہ تو داخل نبی اسادہ عظیم تر ہے، عظیم دنیا کے عید گھر ہے۔ نبی اسادہ عظیم تر ہے، عظیم دنیا کے عید گھر ہے۔ اساں دا سوہنے صدیق وانگو، اساں دا سوہنے صدیق وانگو، نبی دا چم دے نام رہسوں۔ اساں دا سوہنے صدیق وانگو، نبی دا چم دے